او عمر رضی اللہ تعالی عنہ جیڑا نبی دا سسر ہوئے تے جندے دل دے ارادے دے مطابق اللہ اتوئی کر دے وے تے جندے کین دی وجہ تو جندی نیت دی وجہ تو اللہ پاک اسمانہ تو خواتین واسطے پردے دا انتظام دا حکم دے دے وے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ وکفا والصلاة والسلام علی عبادہ الذین اصطفیٰ اما بعد فإن خیر الحدیث کتاب اللہ وخیر الہدی ہدی محمد صلی اللہ علیہ وسلم وشر الامور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله کٹ آ رہی تھوڑی آنی اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی رب زدنی علما رب زدنی علما اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم محمد رسول اللہ والذین معہ اشداء علی الکفار
رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا سیماہم فی وجوہہم من اثر السجود صدق اللہ العظیم۔ ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات واسطے، بے شمار ان گنت لا تعداد درود و سلام امام الانبیاء امام کائنات سیدنا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی۔ وہ بیمار ہے، ان کو بیٹھا نہیں، ان کی کمر دا مسئلہ۔ جو مقام تاڑے سامنے تلاوت کیتا ہے، اللہ دے حضور دعا ہے کہ اللہ پاک صحیح صحیح بیان کرن دی توفیق عطا فرمائے۔ اج دے اس خطبہ جمعۃ المبارک دے اندر نبی مکرم صلی اللہ علیہ وسلم دے جلیل القدر بہادر جرت مند عزت غیرت والے سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ انہاں دا ذکر خیر کیتا جائے گا۔ اور انہاں دے فضائل و مناقب، عظمت و فضیلت، رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی نظر اندر انہاں دی قدر و اہمیت، یہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے بڑے پیارے صحابی نے، اور نبی مکرم صلی اللہ علیہ وسلم دے جو دیگر صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین جڑے نبی علیہ السلام دی دعوت تو متاثر ہو کے نبی پاک علیہ السلام دی دعوت نو قبول کر کے آپ دے ساتھی بنے، لیکن انہاں دے وچوں سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ یہ ایسے عظیم صحابی نے جنہاں نو نبی مکرم صلی اللہ علیہ وسلم نے اللہ دے کولوں منگیا دعا کیتی، اور نبی علیہ السلام نے اپنا حسن زن پیش کیتا کہ یا اللہ اسلام نو اگر عزت دینا چاہنا ہے تو میں تیرا نبی تیرے کو دعا کرنا مینو عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ عطا فرما دے، اس نو اسلام دی دین دی توفیق عطا فرما کے دین اسلام دی حقانیت صداقت نو سمجھ کے مسلمان ہو جائے۔ اور نبی پاک دے سارے صحابہ جتنے بھی نے سارے دے سارے بڑی عظمت اور فضیلت والے نے،
اللہ پاک نے تمام صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین انہاں دے بارے اپنے قرآن مجید اندر اللہ پاک نے ارشاد فرمایا ہے کہ جڑے میرے نبی علیہ السلام دے صحابہ نے انہاں دی عظمت اور فضیلت کی ہے، اللہ پاک نے اپنے قرآن دے اندر فرمایا ہے رضی اللہ عنہم ورضوا عنہ، فرمایا جڑے میرے نبی دے سارے صحابہ رضی اللہ تعالی عنہم، فرمایا میں اللہ پاک اپنے پیغمبر دے صحابہ ساریاں تے راضیاں تے اے سارے صحابہ میرے تے راضی ہو جان، اپنے خالق و مالک تے نبی پاک دے سارے صحابہ راضی تے سارے صحابہ تے اللہ عرشاں والا خود بھی راضی ہے۔ فرمایا میں اللہ انہاں تے راضی بھی ہو چکے ہاں تے میں اپنے پیغمبر دے صحابہ نو راضی بھی کر دیاں گا، ناکام نہیں ہویا کوئی بھی۔ فرمایا سارے کامیاب نے اے میرے نبی دے صحابہ، پھر انہاں صحابہ وچوں نبی پاک علیہ السلام دے صحابی جنہاں دا نام حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ، اے بھی اللہ پاک دے نبی پاک علیہ السلام دے جو اللہ نے دین نازل کیتا ہے، جو پیغام جو توحید دی دعوت نبی پاک نے لوگاں دے سامنے رکھیے، سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ ایک وقت آیا اللہ پاک نے نانوی نبی پاک علیہ السلام دے صحابی ہون دا شرف عطا کر دیتا، تے کنی عمر 27 سال حضرت عمر بن خطاب دی عمر ہو چکی ہے، تے تھوڑے جا صحابی ایک کٹ 40 صحابی 39 صحابہ نبی پاک علیہ السلام دا کلمہ پڑھنے والے، تے ادھروں ابو جال نبی پاک علیہ السلام دا مخالف دشمن کہنے لگا جڑا بندہ نبی محمد صلی اللہ علیہ وسلم انہاں دی گردن تن تو جدا کرے گا اس بندے نو میں 100 اونٹ دا انعام دیاں گا، جیڑا نبی پاک صلی اللہ علیہ وسلم دا سر قلم کرے گا میں انہوں 100 اونٹ دا انعام دیاں گا۔ تے نبی پاک علیہ السلام دے بارے جدو اس ابو جال نے بات کیتی ہے تے نبی پاک علیہ السلام دے خلاف حضرت عمر رضی اللہ تعالی عنہ اجے انہاں نے کلمہ نہیں پڑھیا، اجے مسلمان نہیں ہوئے، تے تلوار پکڑی کہنے لگے مکے اندر ایس مکے دی بستی اندر میرے تو زیادہ اس نام دا کوئی مستحق نہیں، میں سب تو زیادہ طاقت والا ہمت جرت والا اے کام کرانگا تے میں خود ہی کرانگا، 100 اٹھ دا انعام حاصل ہو جائے گا۔ پہلے بھی میری طاقت ہمت قوت دا بڑا چرچائے تے جدو میں نبی علیہ السلام دا کام تمام کر دیواں گا، جدو نبی پاک دی گردن تن تو جدا کرانگا اس مکے اندر میری عزت اندر پہلے تو زیادہ اضافہ ہو جائے گا، کہ جیڑا کوئی کام نہ کر سکیا وہ میں کر کے دکھا دینا۔ 100 اونٹ دے لالچ اندر تلوار پکڑی بازار دے اندر نکل آئے، اجے تھوڑا جا باہر ہی نکلے نے تے سامنے نبی پاک علیہ السلام دے صحابی سیدنا نعیم بن عبداللہ رضی اللہ تعالی عنہ اے عام جا ماڑا جا صحابی ہے تے انہیں ویکھیا حضرت عمر دی طرف نظر پئی تے کہنے لگا عمر خیر نہیں ان دی جو کفیت اور حالت جس طرح ان دے آن دا
اندے چلن دا انداز ہے۔ تے حضرت عمر دے سامنے ہو کے کہن لگے اے عمر دس کدھر جان دا ارادہ ہے؟ آپ فرماندے نے اجے مسلمان نہیں، کہن لگے جس نبی دا تو کلمہ پڑھے ہے، جس پیغمبر دا تو کلمہ پڑھے ہے، میں تواڈے اس پیغمبر دی سرت ان دے سر نو گردن تو جدا کرنے واسطے چلیا۔ میں تواڈے پیغمبر دی خبر لین چلیا کہ انہیں مکے دے حالات ہی نعوذ باللہ خراب کر دیتے نے، جنہوں اپنی وہ دعوت دیندا ہے، جنہوں کوئی سبق سنا دیندا ہے، وہ نبی پاک دے کولوں سنن تو بعد انکار ہی نہیں کردا۔ انہوں اپنا گھر چھڈنا پوے، اپنے بیوی بچے چھڈنے پین، انہاں نوں چھڈ دیندا ہے، اپنا گھر چھڈ دیندا ہے، اپنا مال و جان نبی دے حوالے کر دیندا تے آپ دا ساتھی بن جاندا ہے۔ ساڈے تا مکے دی فضا خراب ہو چکی ہے۔ میں اس عمر دی خبر، اس نبی دی خبر لین واسطے عمر چلے ہاں تے حضرت نعیم بن عبداللہ فرمان لگے پہلے اپنے گھر دی صفائی کر، بعد اندر جا کے پیغمبر دی خبر لویں۔ تیرا بہنوئی حضرت سعید رضی اللہ تعالی عنہ اور حضرت فاطمہ رضی اللہ تعالی عنہ جیڑی تیری ہمشیرہ، تیرا بہنوئی تے تیری ہمشیرہ اس پیغمبر دا کلمہ پڑھ چکے نے، انہاں نو جا کے پوچھ۔ آپ اتھو ہی واپس پلٹائے تے اپنی ہمشیرہ دے دروازے تے جا کے دستک دیتی۔ دروازہ کھولیا گیا، کہن لگا اجے ہونی میں سندا پیا ساں تساں کی پڑھ رہے سی؟ تے کہن لگا مینوں پتہ چلے ہے میری ہمشیرہ تے میرے بہنوئی نے نبی پاک دا کلمہ پڑھے ہے، مارنا کٹنا شروع کر دیتا، پریشان کیتا، انہاں تے تشدد شروع کر دیتا۔ تے آپ دی ہمشیرہ کہن لگی فاطمہ رضی اللہ تعالی عنہ کہ اے عمر رضی اللہ تعالی عنہ، جو اسی کہہ چکے ہاں، جس بات دا اقرار کر چکے ہاں، اسی اوندے تو نہیں ہٹاں گے۔ ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکہ اللہ تخافوا ولا تحزنوا وابشروا بالجنہ۔ اللہ پاک نے فرمایا جڑے لوگ اپنی زبان تو کہہ دین کہ ساڈا رب اللہ ہے، ثم استقاموا، پھر اندے اوتے استقامت اختیار کر لین، تتنزل علیہم الملائکہ، اللہ پھر انہاں تے اپنے فرشتے نازل کر دائے۔ اللہ تخافوا ولا تحزنوا، تے فرشتے آ کے انہاں کی بشارتاں دیندے نے، اللہ تخافوا ولا تحزنوا، ہن تانوں خوف کرن دی، غم رکھن دی کوئی ضرورت نہیں۔ اللہ تخافوا ولا تحزنوا وابشروا بالجنہ، اللہ پاک نے فرمایا ہے تسی پکے ہو جاؤ، مضبوط ہو جاؤ، جڑا تسی اپنی زبان تو اقرار کر چکے جے، اللہ تانوں خوشخبری دیندا ہے جنت دی۔ ہون تسی جنتی جے تے ہون اپنی جیڑی دعوت تساں قبول کیتی ہے، جیڑی توحید دا تساں اقرار کر چکے جے، اندے تے مر مٹ جایا جے، اقرار کیتا جے، انکار نہ کریا جے۔ اے نبی دے صحابہ رضی اللہ عنہم جنہاں نے سب کچھ قربان کر دیتا ہے لیکن انکار نہیں کیتا، تے آپ فرماندیاں نے اے میرے پائی، اے عمر فاروق رضی اللہ تعالی عنہ، تو سانو مارن دی بجائے اپنی صلاح کیوں نہیں کردا؟ تو سانو جتنا مرضی تشدد کر لے، ساڈی تن تو گردن جدا کر دے، اساں اقرار کیتا ہے، سوچ سمجھ کے کیتا ہے، تے انکار دی گنجائش ہی باقی نہیں چھڈی۔ ہون نہیں اسی پھرنا، اسی تصدیق کر چکے ہیں۔ آپ پریشان ہوئے،
تھوڑا جا دور جا کے بیٹھ کے کہن لگے جدوں ہوش حواس اپنے قائم کیتے کہن لگے آخر مینوں بھی کوئی سناؤ۔ اپنے بہنوئی تے اپنی ہمشیرہ دے کولو قرآن سنیا، اللہ دا کلام سنیا۔ ادھروں بہنوئی تے ہمشیرہ نے اللہ دا کلام سنانا شروع کیتا تے ادھروں نبی پاک علیہ السلام اللہ دے کولوں اس رات بھی دعا کیتی ہے تے آپ اللہ دے سامنے دعاواں فرما رہے نے۔ فرمایا اللہم اعز الاسلام بے عمر بن الخطاب، اے میرے اللہ اسلام نو اگر عزت دینا چاہنا تے پھر عمر بن خطاب ہی عطا کر دے۔ دعا نبی پاک بھی عمر دے حق اندر کیتی ہے تے نال اللہ دا کلام بھی سن لے آئے تے اے کلام انہاں دے دل دے اندر اتر گیا۔ ادھروں پیغمبر علیہ السلام دی دعا اللہ پاک نے اسمانہ تے قبول فرما لئی۔ سنیا بڑا متاثر ہویا، کہن لگا کہ ہون مینوں اس پیغمبر دے کول لے کے جاؤ۔ نبی پاک اپنے صحابہ نو نال لے کے تے دار ارقم اندر تشریف فرما اپنے صحابہ دے کول تے بعد دروازے تے نبی پاک علیہ السلام دے چچا امیر حمزہ رضی اللہ تعالی عنہ کھڑے نے، اے پیرا دے رہے نے، بار دار ارقم دے دروازے تے کھڑے نے تے نبی پاک اپنے صحابہ دے اندر تشریف فرما نے، اپنے صحابہ نو نصیحت کر رہے نے، اپنے صحابہ نو سمجھا رہے نے تے ادھروں نبی پاک علیہ السلام دے صحابہ دی طرف دار ارقم دی طرف حضرت عمر رضی اللہ تعالی عنہ نو لے کے آ رہے نے تے آپ ویکھ دے نے تے امیر حمزہ دروازے تے کھڑائے تے جلدی نال حضرت عمر فاروق نو امیر حمزہ نے قابو کر لیا تے کہن لگے جیڑی تواڈی ناپاک سوچ تے ناپاک ارادہ اسی کدے بھی پورا نہیں ہون دیاں گے۔ ابو جال نے اعلان کیتا ہے تے تو نبی دا سر قلم کرنے واسطے نکلے ہیں، آ تلوار بھی تواڈے کولے تے اساں تینوں نبی پاک دے قریب نہیں جان دیاں گے۔ انہاں نے پکڑیا امیر حمزہ نے حضرت عمر فاروق نو تے پچھوں نبی پاک دی طرف آواز آئی، فرمایا اے میرے چاچا امیر حمزہ اینو آن دے، اینو اج کچھ نہیں کہنا، اینو چھڑ دے تے میرے کول آن دے۔ امیر حمزہ نے چھوڑ دیتا تے نبی پاک دی خدمت دے اندر پیش کر دیتا تے اللہ دے پیغمبر علیہ السلام کھڑے ہوئے تے حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ نو نبی پاک علیہ السلام نے پکڑیا تے آپ نے تھوڑا جہا جھنجھوڑن دی کوشش کی تھی تے نال ہی نبی پاک علیہ السلام نے فرمایا اے عمر رضی اللہ تعالی عنہ تو کننا کو چر ساڑی مخالفت کریں گا، کننا کو چر ساڑے نال دشمنی کمائیں گا، تو ساڑی دشمنی لے کے ساڑی مخالفت کردہ پھرنا ہے، تو ساڑے نال عداوت رکھیں، میرا سار قلم کرنے واسطے آئے تے میں اللہ دا نبی تیری جنت واسطے اللہ دے کولو التجا کرنا، میں تا ادھی رات نو اٹھ کے تیرے حق اندر دعاواں کرنا، تو کر چننا کچھ مخالفت کرنی ہے، کیونکہ ساڑھے پیغمبر علیہ السلام دی اے سنت تے آپ علیہ السلام دا امت نال پیارے، اگر مخالف بھی ہوئے دشمن بھی ہوئے عداوت رکھن والا بھی ہوئے تے اندے واسطے بھی اللہ دے کولو منگنی ہے تے اللہ تو ہدایت دا سوال کرنا ہے۔ نبی پاک فرماندے نے عمر کننا کو چر میری مخالفت کریں گا، تو میری مخالفت کریں تے میں اللہ کولو دعاواں کرنا اللہ تیرے ذریعے اسلام نو عزت عطا فرما دے وے تے حضرت عمر دیاں اکھاں دے وچوں آنسو جاری تے اپنا گردن جھکا لئی، کہنے لگا اللہ دے نبی جو کر بیٹھا او تے ہو ہی گیا ہے،
تے ہون مینوں کلمہ پڑھاؤ تے مسلمان کر لو، میں اسلام قبول کرنا چاہنا۔ اسلام قبول کیتا، نبی پاک علیہ السلام دے صحابہ نے اللہ اکبر دی صدا بلند کیتی، 40 بندے حضرت عمر سمیت مسلمان ہو گئے۔ تے اجے تھوڑی دیر گزرن دے بعد پھر اللہ پاک نے حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ پھر انہاں نو کتنا مقام و مرتبہ عطا کیتا ہے۔ نبی پاک علیہ السلام اذان تے نماز دا ویلا ہویا، آپ فرماندے نے اے میرے صحابہ وضو کرو، نماز واسطے تیاری کرو۔ تے جدوں نماز دی مکمل تیاری کیتی تے آپ خفیہ جا علیحدگی تنہائی اور خلوت اندر نماز ادا کرن لگے نے۔ تے حضرت عمر فرمان لگے اے اللہ دے پیغمبر علیہ السلام، تساں علیحدگی اندر تے پوشیدہ ہو کے خفیہ طور تے نماز کیوں پڑھن لگے ہو؟ کیا اس طرح ہی عمل کرید ہے خفیہ طور تے؟ فرمایا نہیں، اسی اللہ پاک دی نماز پڑھن لگے ہاں تے آ جڑے مکے دے مشرکین اے ساڈی مخالفت کردے نے، سانو اللہ دی عبادت تو روک دے نے، اے نہیں پڑھن دیندے سانو، اے ساڈی بڑی مخالفت کردے نے، انہاں نے میرے صحابہ دا جینا مشکل کر دیتا ہے۔ انہاں دے ظلم و ستم تے انہاں دی طرفوں زیادتی تے میں اپنے صحابہ نو علیحدگی اندر نماز پڑھان لگا تے کہن لگی اللہ دے پیغمبر کی ہویا جے تسی علیحدگی اندر نماز پڑھ دے پئے ہو تے تھوڑی دیر مینوں بھی موقع دے لو، جنہ چر اج تو پہلے تساں پڑھ لیاں نے تے پڑھی لیاں نے، ہون میری موجودگی اندر اس طرح خفیہ طور تے نماز پڑھو تے عمر دے اسلام لے آندا کی فائدہ ہے؟ عزت دیتی اللہ پاک نے اسلام نو عمر دے ذریعے، آپ نے دعا کیتی ہے عمر دے حق اندر، اللہ نے قبول فرمائی تے کیویں عزت ملی ہے؟ تے عمر نو اللہ نے کتنا مقام دیتا ہے، کیونکہ اللہ پاک نے فرمایا جڑے نبی پاک دے صحابہ نے انہاں دے بارے فرمایا والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم، فرمایا اے جڑے نبی پاک دے صحابہ اے لوگ آپس اندر نرم دل رکھ دینے، آپس اندر نرمی رکھ دینے، آپس اندر ایک دوسرے نال پیار تے محبت کر دینے، تے کفار واسطے نبی پاک علیہ السلام دے صحابہ سخت نے۔ حضرت عمر باہر نکلے تے مکے دے بازاراں دے اندر اعلان کیتا، فرمایا اے مشرکین میں آیا تے نبی پاک دا سر قلم سا، لیکن اللہ پاک نے میری تقدیر بدل دیتی ہے، اللہ پاک نے جو میرے حق اندر بہتر سی وہ فیصلہ فرما دیتا ہے، مینوں اسلام دی دولت دے دیتی ہے، میں مسلمان ہو گیا، میں نبی دا کلمہ پڑھ چکیا، اس پیغمبر دا اج دے بعد صحابی اور غلام ہاں، تے ہون اسی اللہ پاک دی عبادت کرن دی غرض نال اسی اللہ دی عبادت اندر مصروف ہون لگے ہاں، نماز پڑھن لگے ہاں، تے ہے کوئی ایسا بندہ جڑا عمر دے مقابلے اندر آئے باہر نکلے جڑا اپنے بچیاں نو یتیم کروانا چاہتا ہے کوئی ایسی عورت جیڑی اپنے خامد نو اپنے سر تو جدا کرنا چاہتی ہے؟ میں عمر رضی اللہ تعالی عنہ اعلان کرنا آج برسر عام اسی اللہ پاک دی عبادت کرانگے، سانو کوئی تو اڈا خوف خطرہ نہیں، عزت دیتی اللہ پاک نے نبی پاک دے صحابہ نو، تے جدوں اتنی بات ارشاد فرمائیے تے آپ دے مد مقابل کوئی مشرک نبی دے صحابی دے سامنے نہیں پیش ہویا، تے جدوں نبی پاک علیہ السلام تے آپ دے صحابہ نے سر عام نماز ادا کیتی تے صحابہ دے حوصلے بھی بلند ہو گئے، پھر اللہ پاک نے عزتاں تے عظمتاں اور فضیلتاں عطا فرما دیتیاں، بلکہ نبی پاک علیہ السلام دے ایک حدیث بخاری اندر نبی پاک علیہ السلام دے ایک صحابی ہے جن دا نام حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ،
یہ چھوٹے جہ قد والا صحابی ہے، انہاں نے عمر تو پہلے اسلام قبول کیتا ہے۔ تے جدوں عبداللہ ابن مسعود فرماندے نے جدوں عمر نے اسلام قبول کیتا تے ساڈے اندر شامل ہو گئے۔ فرمایا عمر بھی مسلمان ہو گئے تے عبداللہ بن مسعود نے اپنی محبت کا اظہار کیتا۔ فرماندے نے عمر دے اسلام لیان تو پہلے اسی بڑے کمزور ساں، اسی مشرکین دے مقابلے اندر بڑے کمزور، تے جدوں عمر اسلام لے کے آئے نے اللہ پاک نے اس عمر دے ذریعے ما زلنا عزتاً منذ اسلم عمر رضی اللہ تعالی عنہ۔ فرماندے نے جدوں عمر نے اسلام قبول کیتا ہے تے اللہ پاک نے مسلماناں نو عزت بھی عطا فرما دیتی ہے تے مسلماناں نو اللہ پاک نے قوی اور طاقتور بھی بنا دیتا ہے۔ فرمایا عمر دے آن نال سانو عزت بھی ملی ہے تے ساڈے حوصلے اندر بلندی بھی آئی ہے، اسی ہمت قوت اور طاقت والے بھی بنے ہاں، کیونکہ نبی پاک علیہ السلام نے فرمایا اللہم اعز الاسلام، اے میرے اللہ جے اسلام نو استعطا کرنیاں چاہنا تے پھر عمر نو ہدایت نصیب کر دے۔ ہن عمر آئے نے اسلام نو عزت ملی تے نال نبی پاک دے صحابہ دے حوصلے بلند ہو گئے۔ اللہ نے بڑا بہادر تے دلیر بڑا جلیل القدر نبی پاک نو صحابی عطا کر دیتا۔ اے صحابی دی کتنی عظمت اور فضیلت اسلام قبول کیتا نبی پاک دی نظر اندر تے اللہ دے پیغمبر دے صحابہ دی نظر اندر، اللہ پاک دی نظر اندر، پھر اللہ پاک نے عمر فاروق نو کتنا کو مقام دیتا ہے۔ فرمایا اے عمر او عمر رضی اللہ تعالی عنہ جن دے بارے عقبہ بن عامر رضی اللہ تعالی عنہ فرماندے نے نبی پاک علیہ السلام دی ترمذی اندر حدیث ہے حضرت عمر دی فضیلت اور عظمت کتنی ہے۔ نبی پاک علیہ السلام ایک دن فرماندے نے فرماندے نے لو کانا نبی بعدی لکانا عمر بن الخطاب، فرمایا میرے صحابہ اگر میرے بعد اللہ دی زمین دے اتے کو نبی بن کے آنا ہوندا تے عمر نبی ہوندا۔ فرمایا عمر بن خطاب اگر میرے بعد نبی آنا ہوندا تے عمر بن خطاب نے نبی ہونا سی، لیکن لا نبی بعدی، اللہ نے میرے تو بعد نبوت دے سلسلے نو ختم کر دیتا ہے، میں ہی اللہ دا نبی ہاں، میرے بعد کوئی نبی نہیں آئے گا۔ اگر میرے بعد نبی آنا ہوندا تے جڑے اللہ دے انبیاء اندر اللہ دے نبیاں دے اندر جڑے او صاف پائے جاندے نے، جڑے نظریات دے مالک اللہ دے انبیاء نے تے جڑے او صاف دے تے جڑے ملکے دے مالک انبیاء نے، فرمایا او صفتاں حضرت عمر دے اندر میں ویکھیاں نے، او صفتاں تے او اوصاف سیدنا عمر دے اندر پائے جاندے نے۔ کتنی بڑی فضیلت کہ نبی پاک اپنا حسن زن پیش کیتا، اپنی محبت دا عمر دے حق دے اندر اظہار محبت کیتا۔ فرمایا میرے بعد اگر نبی آنا ہوندا تے حضرت عمر نبی بنے ہاں۔ کون ہے حضرت عمر رضی اللہ تعالی عنہ؟ نبی پاک علیہ السلام بخاری اندر نبی دی حدیث ہے، آپ فرماندے نے ایک رات میں اپنے بستر تے لیٹیا تے نیند دی حالت اندر ایک خواب دے اندر نبی پاک علیہ السلام فرماندے نے میں حال تے خواب اندر جیڑی نبی دی خواب ہوندی ہو بھی ایک وحی دی منندے، آپ خواب دی حالت اندر اللہ دی جنت دے اندر سیر کر رہے نے۔ فرمایا جدوں میں جنت دے اندر سیر کردا پیا تے مینوں انج محسوس ہویا جویں میرے سامنے کسے دے چلن دی آواز آ رہی ہے، تے میں نظر اٹھا کے ویکھیا تے کوئی بندہ بشر مینوں نظر کوئی نہیں آیا، تے میں جبرائیل علیہ السلام دے کولوں سوال کیتا خواب دی حالت اندر
تے جنت دا منظر نبی پاک دے سامنے آپ جنت دے اندر چل دے جا رہے نے تے فرمایا جبرائیل علیہ السلام جواب دیندے نے اللہ دے نبی اے جیڑی تواڈے اگے اگے قدماں دی آواز آ رہی ہے اللہ پاک نے وعدہ کیتا ہے تواڈے تو پہلے اللہ جنت اندر قیامت نو کسے نو داخل نہیں کرے گا سب تو پہلے اللہ دی جنت دے تسی مہمان جے سب تو پہلے تسی داخل ہوو گے اے جڑا تواڈے اگے اگے جندی آواز آ رہی ہے تواڈا صحابی بلال ہے کالے رنگ دا سیاہ رنگ موٹے موٹے ہونٹ تے عام جہا غریب جہا صحابی جنہوں ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ انہوں نے خرید کے اپنا غلام دے کے ابو بکر صدیق نے خریدیا تے نبی دی خدمت چ پیش کیتا اے اس غلام دی حیثیت اور قدر ہے کہ جنت اندر چلن دی آواز چل دے دنیا تے زمین تے اللہ دی جنت اندر پیران دی آواز آ رہی ہے فرمایا اے تواڈا بلال رضی اللہ تعالی عنہ ہوئے آپ فرماندے نے میں بڑا خوش ہویا تے تھوڑا جا اگے آیا تے ایک اور مقام ایسا آیا جتھے مینوں اور بھی کسے دے چلن دی آواز آئی تے مینوں کوئی بندہ بشر نظر نہیں آیا میں پھر سوال کیتا آ کیڑا کون میرے اگے چلدا جا رہا ہے تے حضرت جبرائیل علیہ السلام فرماندے نے اللہ دے نبی اے تواڈی ایک صحابیہ جے صحابیہ دا نام ام سلیم رضی اللہ تعالی عنہا ہے جنہیں اپنے بچیاں دی وفات اتے صبر کیتا ہے تے اللہ نو اینا کو صبر پسند آیا او زمین تے چل دیئے تے اللہ جنت اندر انہاں دے پیران دی آواز پہنچا رہے آئے فرمایا میں اور خوش ہویا تے سامنے میں نظر اٹھا کے ویکھیا فرمایا اے دو منظر ایک ام سلیم اور دوسرا بلال انہاں دے چلن دی آواز میں جنت اندر سنی تے میں اپنی نظر اٹھائی تے سامنے ایک مینوں بہترین بڑا عمدہ تے بڑا خوبصورت بڑا پیارا مینوں ایک محل نظر آ گیا تو میں جبرائیل علیہ السلام نو پوچھیا آ محل کس دائے اے کس نو اللہ نے اپنی جنت اندر عطا کرنا ہے تے دسیا گیا اللہ دے نبی اے تواڈا صحابی بلا حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ اے عمر دا محل اللہ پاک عمر نو ایتھے مقام عطا کیتا ہے اے ان دی جنت دی رہائش ہے اے تواڈے عمر دا محل اور کوٹھی ہے اس بنگلے دے اندر حضرت عمر نو داخل کیتا جائے گا فرمایا جدوں مینوں اے جواب ملیا میرے دل دے اندر شوق پیدا آیا کہ میں اپنے اس یار اپنے اس غلام اپنے صحابی حضرت عمر رضی اللہ تعالی عنہ جڑا جنت اندر محل ملنا ہے میں اپنے صحابی دا محل اندر داخل ہو کے ویکھاں اے تے باہروں ہی بڑا خوبصورت ہے میں اندروں بھی ویکھاں تے جا کے حضرت عمر نو بشارتاں دیاں گا کہ اللہ نے تینوں بڑا بہترین تے خوبصورت جنت اندر محل عطا کیتا ہے میں نقشہ بیان کراں گا تے میں اس محل دے اندر داخل ہو کے کیوں نہ ویکھاں کتنی محبت ہے کہ میں اپنے صحابی دا گھر ہی ویکھاں تے پھر جا کے انہوں خوش خبری دیاں آپ ٹر پے تے اس محل دے دروازے تے چلے گئے دروازہ کھولیا سامنے نبی پاک علیہ السلام دی نظر پئی ایک حور جیڑی وضو کر رہی ہے نبی پاک علیہ السلام اس محل دے اندر اگے قدم رکھن دی بجائے پیچھا مڑ پے پوچھیا جبرائیل اے کون عورت جیڑی اس محل دے اندر وضو کر رہی ہے دسیا اے اللہ دے پیغمبر تواڈا صحابی حضرت عمر اون دا محل اے جنت دی حور ہے جیڑی اللہ پاک نے عمر نو عطا کرنی ہے اے جنت دیاں حوراں اس محل دے اندر وضو کر لئیاں نے تے آپ واپس پلٹائے تے جدوں نبی پاک علیہ السلام بیدار ہوئے تے جدوں اپنے صحابہ دے نال ملاقات ہوئی
آپ فرماندے نے اے میرے صحابہ اج رات میں حال تے نیند اندر خواب دی حالت اندر اللہ دی جنت دی سیر کر کے آیا تے اللہ دی جنت ویکھیے بڑی خوبصورت ہے تے مینوں 3 قسم دے لوگاں دا جنت دے اندر انہاں واسطے خوشخبری دتی گئی ہے. ایک تے بلال، دوسرے سلیم تے تیسرے سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہم. فرمایا انہاں تیناں دا ذکر جنت اندر جدوں میں گیا تے انہاں دا منظر تک کے آیا جندے تو میں بڑا خوش ہویا. پوچھاؤ کی منظر ہے؟ آپ نے دسیا تے عمر بھی سامنے بیٹھے نے. فرمایا اے عمر رضی اللہ تعالی عنہ جدوں میں اللہ دی جنت دے اندر داخل ہویا تے میں قدماں دے چلن دی آواز سنیے. بلال دا ذکر کیتا گیا، پھر سلیم دے بارے دسیا گیا تے جدوں میں محل تے نظر پائی ان دے اندر داخل ہو کے ویکھن دی خواہش کی تھی تے سامنے ویکھیا ایک عورت جڑی وضو کر رہی ہے تے میرا دل ہی نہیں کیتا میں اس محل دے اندر داخل ہو جاواں. حضرت عمر رضی اللہ تعالیٰ فرماندے نے اللہ دے نبی کیوں نہ تسی اس محل اندر داخل ہوئے تے کیوں تسی واپس پلٹے؟ فرمایا او حور جنت دی تیرے واسطے تیرے محل دے اندر میری جدوں دے تے نظر پئیے میری غیرت تے تیری بھی غیرت تے مینوں تیری غیرت ہے عمر اوتھے یاد آ گئی. تیرا حیا، تیری عزت، تیرا کردار مینوں یاد آ گیا. اے عمر رضی اللہ تعالی عنہ میں تیری غیرت دی وجہ تو جیڑا تو اپنے دامن نو پاک رکھنا ہے اپنیاں اکھاں دے اندر حیا پیدا کیتا ہے تے جیڑا تیرے دل اندر اللہ دا ڈر تے خوف اور تقوی تے جیڑی معاشرے دیاں عورتاں واسطے تیری نظر اندر حیا تے عزت ہے تو عزت تے غیرت والا ہے. مینوں اوتھے تیری غیرت یاد آ گئی تے میں تاں کر کے پیچھا مڑیاں کہ میرے صحابی دی بیوی اس محل دے اندر کلی ہوے تے میں اس محل دے اندر ہی داخل ہو جاواں. کیسا ساڈا پیغمبر ہے جیڑا ساری کائنات دا امام سردار امام الانبیاء اللہ پاک جس نو آخری نبی جن دے ساتھ ختم نبوت دا تاج رکھیا او جنت دی حور بھی پاک دامن تے پاک سیرت اور پاک صاف ہے تے عمر نبی پاک علیہ السلام دا صحابی تے عمر نبی پاک علیہ السلام دا سسرویے تے نبی پاک عمر دی اس غیرت دی وجہ تو محل دے اندر داخل نہیں ہوئے. جدوں ساڈا نبی اپنے کسے امتی دی غیرت نو اینی ترجیح دیندا ہے تے پھر ساڈی نظر اندر کیوں ایک دوسرے دی ماں بہن بیٹی بیوی دی عزت ختم ہوئی ہے؟ ساڑیاں نظرہ دے اندر کیوں حیا ختم ہوئے ہیں؟ نبی دے صحابہ سارے غیرت مند نے، آپ بھی اپنے صحابہ واسطے غیرت مند. نبی پاک عمر دی غیرت حیا یاد آئے تے واپس پلٹان تے ساڑی نظر کسے غیر عورت جدو پوے تے سانو کیوں اللہ دا حیا نہیں آندا تے ساڑے پیغمبر دی غیرت یاد کیوں نہیں آندی؟ اساں کیوں دوسریاں ماما پہنا بیٹیاں دی طرف ویکھنے یا ساڑیاں ماما پہنا اونا دی نظر کیوں کسے غیر دی طرف اٹھ دیئے؟ کیا ساڑا ایمان ساڑا حیا اور کردار نبی تو اگے تا نہیں ہو سکتا؟ حضرت عمر نے جدو یہ بات سنیے تے زاروں کی تار رون لگ پہ اکھان دے وچوں آنسو جاری ہو گیا. فرمان لگے اللہ دے نبی میرے ماں باپ تواڈے تے قربان ہو جان تساں میری غیرت نو ترجیح دیتی ہے. اللہ دے نبی میں تواڈی عزت حیا اور غیرت نو پسند کرنا میں تے تواڈا غلام ہاں. میری عزت اور غیرت دی کیا اہمیت ہے؟ میری کی حیثیت ہے نبی دے مقابلے اندر؟ اے میرے پیغمبر علیہ السلام
तुसां वेखिया ज़रूर महल दे अंदर दाखल हुंदे, मैं तुहाडे वास्ते शक नहीं कर सकदा क्योंकि मैं तुहाडा गुलाम और जेड़ा नबी हुंदा अपनी उम्मत दा रूहानी बाप हुंदा है। नबी पाक अलैहिस्सलाम इन्नी कदर, इन्नी इज्जत, इन्नी अहमियत अपनी नज़र अंदर उमर वास्ते पैदा कीती है। इतना मुकाम अल्लाह ने उमर नूं अता कीता है। इस्लाम नूं ते अल्लाह ने उमर दे आन नाल इज्जत अता फरमाई है ते नाल अल्लाह पाक ने उमर नूं इस्लाम दी वजह तो इज्जत अता कीतियां ने। ए हज़रत उमर रज़ी अल्लाह ताला अन्हो ने, केड़ा उमर रज़ी अल्लाह ताला अन्हो, नबी पाक अलैहिस्सलाम दे सहाबी उमर बिन खत्ताब रज़ी अल्लाह ताला अन्हो केड़े इज्जत कदर वाले ने। नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दा सहाबी सैयदना उमर रज़ी अल्लाह ताला अन्हो एक दिन दा वक़्त आप बैतुल्ला दे अंदर दाखल होए ते आप तवाफ करते करते हजरे अस्वद दे कोल पहुँच गए ते हज़रत उमर हजरे अस्वद की तरफ मुखातब होके फरमान लगे, इन्नी ला आलमु अन्नका हजरुन, मैं तेनू जानना कि तू एक पत्थर है, तू पत्थर है, मैं तेनू जानना ए हजरे अस्वद तू एक पत्थर है। ला तज़ुर्रु व ला तनफ़उ वलौ अन्नी रअयतुन नबिय्या सल्लल्लाहु अलैहि वसल्लम युक़ब्बिलुका मा क़ब्बलतुका। ए हजरे अस्वद एक तू पत्थर है ते दूसरा ला तज़ुर्रु तू नुकसान नहीं पहुँचा सकदा, वला तनफ़उ ना ही तू किसी नू कोई नफ़ा दे सकना है। वलौ अन्नी रअयतुन नबिय्या सल्लल्लाहु अलैहि वसल्लम, मैं तो तेनू तरजीह इस वास्ते देना, तेनू इस वास्ते बोसा देन लगा कि ए मेरे पैगंबर ने तेनू बोसा दिता है। इतना अकीदा पुख्ता हज़रत उमर फारूक रज़ी अल्लाह ताला अन्हो दा, जिस पत्थर नू नबी पाक अलैहिस्सलाम ने अपने हत्थां नाल नसब कीता ते जेड़ा अल्लाह दी जन्नत विचों हजरे अस्वद पत्थर आया, जेड़ा जन्नत विचों पत्थर आए उनकी अकीदत उमर दे दिल अंदर ते आप दी नज़र अंदर किन्नी है। फरमाया है तू पत्थर है, अगर तेनू ये मुकाम मरतबा अल्लाह तो बाद नबी ने अता ना कीता हुंदा ते मैं तेरे कोलों फिर भी उम्मीद रखना भावें तू जन्नत दा पत्थर क्यों नहीं, लेकिन है ते तू पत्थर है, ना नफ़ा दे सकना ते ना किसी दा नुकसान कर सकना है। एडे गैरतमंद उमर फारूक अल्लाह दी तौहीद वास्ते, लेकिन मैं तेनू बोसा तां देना कि मेरे नबी ने तेनू बोसा दिता। ए उमर रज़ी अल्लाह ताला अन्हो ने नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम आप दी जिंदगी अंदर जदों नबी पाक मदीने आए ते एक मदीने दा मुनाफक रईसुल मुनाफक अब्दुल्ला बिन उबई मुनाफक जेड़ा हर लिहाज नाल नबी पाक दी बेअदबी और गुस्ताखी करदा, जदों ये फौत होन लगा अपने बेटे अब्दुल्ला नू तलकीन की कि जदों फौत हो जावां नबी पाक नू जाके कह देवी मेरा जनाजा पढ़ाए ते मेरे वास्ते कब्र ते जाके दुआ करे। ते बेटा कह लगा ऐ मेरे अब्बा जी तुसी मुनाफक जे ते नबी पाक दे खिलाफ केड़ी ऐसी गुस्ताखाना जेड़ी बात तुसा ना कीती होए, केड़ा ऐसा तीर जेड़ा तुसी नबी दे खिलाफ ना चलाया होए, ते मैं किस मुँह नाल तुहाडा पैगाम जाके नबी नू देंगा। कह लगा ये बात ठीक है, मैं ते नबी दे मुखालफ सा, मैं ते नबी पाक नाल दुश्मनी करता रहा, लेकिन तू जाएगा ते जे तेरे नबी दे जनाजा पढ़ान नाल अल्लाह तेरे बाप नू जन्नत दे देवे, तू पैगाम देई ते पैगंबर तेनू कदे भी इनकार नहीं करेगा। वो बड़ा रहम दिल, बड़ी सिला रहमी करता है। उस पैगंबर की तो सोच है कि सारी कायनात जन्नत नू जाए, जा मेरा पैगाम दे। अब्दुल्ला दा बाप उबई फौत हो गया मुनाफक,
تے عبداللہ نے جا کے نبی پاک نو دسیا تے نال اکھاں دے وچوں آنسو جاری نے کہ اللہ دے نبی میرا دل نہیں کردا جتنی مخالفت میرے باپ نے تواڈی کیتی ہے، لیکن میرا باپا پیغام دے کے گیا، میں بطور امانت پیغام تانوں پیش کرنا۔ آپ فرماندے نے عبداللہ پریشان ہون دی ضرورت نہیں، میں تیرے باپ ابئی منافق دا جنازہ پڑھاواں گا۔ آپ ٹرن لگے تے کرتا دیتا، فرمایا جا جاؤ بطور کفن اس نو پہنا دیو۔ تے جان لگے حضرت عمر نے نبی پاک علیہ السلام دے بازو تو پکڑ لیا تے کہنے لگے اللہ دے نبی اے منافق تے تسی اس منافق دا جنازہ کیوں پڑھان واسطے چلے ہو؟ تانوں تے اللہ پاک نے منع کیتا ہے۔ فرمایا اے عمر رضی اللہ تعالی عنہ، اللہ نے منع نہیں کیتا بلکہ اللہ نے اختیار دیتا ہے، استغفر لہم او لا تستغفر لہم ان تستغفر لہم 70 مرہ۔ فرمایا اللہ تے مینوں حکم دیندہ پیا کہ اے میرے پیغمبر اگر ابئی منافق دا 70 بار بھی جنازہ پڑھاؤ گے میں پھر بھی معاف نہیں کرنا۔ اللہ نے اختیار دیتا ہے ان دا جنازہ پڑھاؤ یا نہ پڑھاؤ میں اس نو معاف نہیں کرنا، میں جا کے ضرور سفارش کراں گا۔ اللہ پاک نے 70 مرتبہ کہہ دیتا ہے میں زیادہ بار دا جنازہ پڑھا دینا، ہو سکتا ہے اللہ اس نو معاف کر دے وے۔ جدو یہ بات کئی نبی پاک نے اپنا ہاتھ چھڑایا، جنازہ پڑھان چلے گئے تے اللہ پاک دی طرفوں پیغام آ گیا، فرمایا اے میرے نبی جے توانوں عمر نے روکیا سی تے توانوں چاہیدا سی رک جاندے، میں بھی توانوں پابند کرنا منع کرنا کہ میں منافق تے جنت حرام کر دیتی ہے، اس منافق دا تسی جنازہ نہیں پڑھاؤ گے۔ اے میرے نبی صلی اللہ علیہ وسلم توانوں عمر نے منع کیتا ہے تے اس عمر دی بات نو تساں کیوں نہیں منیا؟ آپ واپس آئے تے حضرت عمر فاروق نو آ کے کہن لگے جیڑی تیری سوچ ہے اللہ پاک نے اسمانہ تے تیری سوچ دے مطابق فیصلہ کر کے میرے تے کلام نازل کیتا ہے۔ اینا مقام اللہ نے حضرت عمر نو عطا کیتا ہے، بلکہ نبی پاک علیہ الصلوۃ والسلام آپ فرماندے نے ایک مرتبہ اللہ دے نبی، یہ بھی حدیث بخاری اندر کتنا مقام اللہ نے حضرت عمر فاروق نو عطا کیتا ہے۔ ایک دن پھر نبی پاک علیہ السلام خواب دی حالت اندر آپ ستے ہوئے تے خواب اندر نبی پاک نے فرمایا میں ویکھیا میرے سامنے دودھ دا پیالہ پیش کر دیتا گیا تے میں اس دودھ نو پین لگ پیا تے جیڑا اس دودھ دے وچوں نبی پاک نے فرمایا باقی بچیا او میں حضرت عمر نو پیش کیتا تے حضرت عمر نے پی لیا۔ نبی پاک علیہ السلام نے فرمایا کہ او عمر نو دیتا، صحابہ کہنے لگے اللہ دے نبی توانوں دودھ اللہ نے اپنی نعمت دیتی، اللہ دی طرفوں انعام ہویا، تہاڈا تے سمجھ آندا ہے تساں پی لیا تے عمر دے بارے اس دی کوئی تعبیر کرو۔ نبی پاک علیہ السلام نے فرمایا جڑا دودھ دا پیالہ میں پیتا ہے اے انبیاء دا جو علم ہوندا جو اللہ نے مینوں علم عطا کیتا ہے تے جیڑا میرے حصے تو باقی علم بچیا ہے جیڑا دودھ بچیا میں عمر نو دیتا، اللہ نے میرے تو بعد جیڑا باقی علم سی وہ حضرت عمر نو عطا کر دیتا ہے۔ حضرت عمر او نبی پاک علیہ السلام دا صحابی ہے جنہوں اللہ پاک نے نبی دا بچیا علم عطا کیتا ہوئے۔ ایک مرتبہ نبی پاک علیہ السلام آپ فرماندے نے مینوں پھر ایک مرتبہ خواب آئی تے اس خواب اندر نبی علیہ السلام نے فرمایا لوگاں نو میرے سامنے پیش کیتا گیا تے میں لوگاں دی طرف اپنی نظر اٹھا کے ویکھیا، انہاں نے کسے نے قمیض پہنی ہے چھوٹی، کسے دی پستانہ تک تے کسے دی اس تو اور نیویں ہے، حتیٰ کہ آپ فرماندے نے میں نہ ساریاں وچوں جن نے سب تو بڑی قمیض پہنی ہو حضرت عمر رضی اللہ تعالی عنہ جیڑے اس قمیض نو پہن کے اس قمیض نو زمین تے کسیٹ دے ہوئے میری خدمت اندر پیش ہوئے۔
فرمایا میں عمر نو بھی ویکھیا لوگاں نو بھی ویکھیا صحابہ کہن لگے اللہ دے نبی اے جڑی قمیض حضرت عمر نے پہنی ہے یا دوسرے لوگاں نے لباس پہنے ہیں تے جڑے توانو خواب اندر دکھائے گئے نے ان دی تعبیر کی بندی ہے نبی پاک علیہ السلام نے فرمایا میں جدوں عمر نو ویکھیا قمیض انہاں دے سارے جسم تے انہاں دے پیراں تو تھلے زمین تے کسیڑ رہی ہے فرمایا میں ویکھیا اللہ پاک نے مینوں حکم دیتا کہ میرے نبی آ جیڑا عمر رضی اللہ تعالی عنہ ہوئے فرمایا اللہ پاک نے اینو اتنا مقام و مرتبہ عطا کیتا ہے مت اے سمجھن دوسرے لوگ کہ حضرت عمر دی اللہ دے ہاں کوئی قدر و قیمت نہیں کیونکہ اللہ نے عمر دی وجہ تو دین اسلام نو عزت عطا کیتی ہے فرمایا اللہ پاک نے اینی کو عزت دیتی ہے کہ اے جس طرح عمر رضی اللہ تعالی عنہ نے جتنا لمبا کرتا پہنے ہے اسی طرح عمر اسلام تے دین دے اندر سارے دا سارا داخل ہے عمر اسلام اندر سارے دا سارا داخل ہے فرمایا عمر رضی اللہ تعالی عنہ فرمایا دین اسلام اندر اینا کو پختہ اینا کو مضبوط و مربوط ہے جویں نے کرتا پہنیا تیندا جسم ننگا نہیں اے سارے دا سارا اسلام اندر اے مخلص ہو کے داخل ہویا ہے حضرت عمر دا اٹھنا بیٹھنا چلنا پھرنا سونا جاگنا اے سارا ہے ہی نبی پاک دی سنت دے مطابق کیسا عمر رضی اللہ تعالیٰ عنہ او عمر رضی اللہ تعالیٰ عنہ فرمایا اے سر تو لے کے پیران تک اے نبی پاک دا صحابی فرمایا دینداری اندر پہ کرے اے سارا عمر سر تو لے کے پیران تک اسلام تے دین واسطے سب کچھ قربان کر دے گا تے اپنی جان دی حیثیت نو نہیں سمجھے گا کیونکہ انہیں اللہ پاک دے کولوں نبی پاک نے دعا کیتی ہے اللہم اعز الاسلام اللہ اسلام نو اگر عزت دینا چاہنا ہے تے عمر دے نال دے چھٹ اللہ عمر نو ہدایت نصیب فرما دے او کون عمر رضی اللہ تعالی عنہ ہوئے نبی پاک علیہ السلام دے صحابہ بیان کرتے نے کہ جدوں نبی پاک علیہ السلام دے سامنے آپ دے کولے خواتین بیٹھیاں ہوندیاں تے حضرت عمر اتنے غیرت مند تے اتنے بہادر آپ دی آواز اندر اتنا روب اور دبدبا ہویا کردہ ایک دن اللہ دے پیغمبر تشریف فرمان تے آپ دی صحابیات بھی آپ دے کولے بیٹھیاں نے تے اللہ دے نبی انہ دے کول بیٹھے نے تے عورتاں بول رہیاں نے اپنے سوال کر رہیاں نے نبی پاک علیہ السلام نال اچھی بول کے گفتگو کر رہیاں نے تے سامنے دروازے تے دستخا کی پوچھیا کونے جی عمر رضی اللہ تعالی عنہ اے جیڑیاں عورتاں نبی پاک دے کول بیٹھیاں نے جدوں عمر دی آواز کان دے اندر پئی تے جلدی اٹھیاں تے حجرہ دے اندر داخل ہو گئیاں جلدی دوڑ کے اپنی جگہ تے پردے اندر چلیاں گئیاں عمر آئے سامنے نبی پاک کلے تنہا بیٹھے نے فرمایا جے ہونی عورتاں دی آواز آ رہی سی او کدھر نے فرمایا عمر تیرے ڈر دی وجہ تو تیرے روب دی وجہ تو اے ساریاں عورتاں اٹھ کے چھپ گئیاں نے تے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے اے عورتو اے نبی پاک دی صحابیات تسی عمر تو ڈر دیاں جے تے پیغمبر تو کیوں نہیں ڈر دیاں کیوں نہیں تسی نبی تو ڈر دیاں تے عورتاں دی طرف کو جواب آیا عمر نبی پاک دا مزاج بڑا نرم ہے نبی پاک بڑے نرم دل تے آپ دا مزاج بڑا ہی نرم ہے اے عمر تہاڈی بڑی طبیعت گرم ہے تے تسی بڑے سخت ہو اشداؤ علی الکفار رحماؤ بینہم نبی دے صحابہ آپس اندر
نرم دل رکھ دے تے کفار واسطے سخت نے، لیکن ایتھے عورتاں نبی پاک دے کول بیٹھیاں سی جیڑیاں عمر نو کیوں کہہ رہیاں نے تسی سخت ہو؟ کیونکہ عمر ایک غیرت مند انسان ہے، تے عمر دے سامنے اگر کوئی عورت نبی دے نال اچھی بولیا تے عمر اس بات نو پسند نہیں کردا۔ عمر تا او عمر رضی اللہ تعالی عنہ ہوئے۔ ایک دن اللہ دے پیغمبر دے جدو اللہ پاک نے پیغام دیتا کہ تواڈے صحابہ تواڈے سامنے تے دوسرے لوگ تواڈے سامنے اچھی نہ بولیا کرن، تے پھر نبی پاک دے سامنے اتنا کو نبی پاک دے سامنے عمر آستہ بول دے، بسا اوقات نبی پاک نو دوبارہ پوچھنا پہ جاندا عمر جیڑی تساں گل کیتی ہے کی آجے؟ ایسا کردار انہوں نے پیش کیتا ہے اس عمر دے خلاف اج دنیا دے معاشرے اندر نبی پاک دے ایسے صحابی تے عمر فاروق رضی اللہ تعالی عنہ یا دیگر دوسرے صحابہ عمر دی نظر اندر نبی پاک دا کتنا مقام۔ آپ دی بیٹی حفصہ جوان ہوئی تے نبی پاک دے کول جا کے کہن لگے آ میری بیٹی ہے تے تواڈی بیوی ہے، اے اللہ دے نبی میں اپنی بیٹی دا توانو رشتہ دینا۔ اپنی بیٹی حفصہ نبی پاک دے نکاح دے اندر پیش کر دیتی۔ او عمر رضی اللہ تعالی عنہ جیڑا نبی دا سسر ہوئے تے جندے دل دے ارادے دے مطابق اللہ اتوئی کر دے وے، تے جندے کہن دی وجہ تو جندی نیت دی وجہ تو اللہ پاک اسمانہ تو خواتین واسطے پردے دا انتظام دا حکم دے دے وے۔ او عمر رضی اللہ تعالی عنہ ایک دن نماز دی حالت اندر سامنے مصلی تے کھڑے نے، نماز پڑھاندے تے جدو اس قرآن دی آیت پہنچے جیڑی حضرت یعقوب علیہ السلام نے پڑھیے انما بسی انما اشکو بسی و حسنی اللہ، جدوں یعقوب علیہ السلام نے کیا سی اللہ میرا غم میری پریشانی تیری طرف ہے۔ اے آیت آپ نے پڑھی مصلی تے کھڑے ہاں پڑھی، حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ اینا دیاں چیخاں نکل گیاں، رونا شروع کر دیتا اور اینا کو روئے نبی پاک دے صحابہ جڑا مسجد نبوی دی آخری صف دے اندر بندہ کھڑا ہے، اینا دے رون دی اتھوں تک آواز پہنچ گئی۔ پھر اس عمر دے خلاف کوئی زبان درازی کرے، عمر دے ایمان دے اندر شک کرے، پھر عمر نو گالیاں دے وے، عمر رضی اللہ تعالیٰ عنہ لانتاں پائے۔ او بندہ او بدبخت دنیا دا کمینہ اور خبیث ہے جن نے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ ہونو نہیں سمجھیا، جیڑا عمر نو نہیں سمجھے گا نبی پاک دے سارے صحابہ دی اپنے دل دے اندر قدر و اہمیت پیدا نہیں کرے گا، ان دے ایمان دی اللہ پاک نو کوئی پرواہ نہیں، اللہ اس دا ایمان پسند نہیں کرے گا۔ اس واسطے اللہ پاک سانو نبی پاک دے صحابہ دی عظمت اور قدر نو سمجھن دی توفیق عنایت فرمائے۔ اللہ نبی پاک دے صحابہ دا دفاع کرن دی توفیق دے، نبی پاک دے صحابہ جیسی عزت غیرت اور جرت اپنا کے دنیا تے زندگی گزارن دی اللہ توفیق عنایت فرمائے۔ اللہ جدو سانو موت دے ایمان دی حالت اندر جدو کل اللہ قبراں دے وچوں کھڑا کرے، اپنے پیغمبر دے صحابہ دا ساتھ نصیب فرمائے، اپنے نبی دے نال ساتھ نصیب فرما کے اللہ جنت دا داخلہ عطا فرمائے۔ وما علینا الا البلاغ المبین۔